محمد صلی اللہ علیہ وسلم ہے۔ اس حدیث دے راوی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، جدوں نبی پاک معراج دے اُتے گئے نے، تے نبی پاک جدوں معراج دے اُتے گئے نے صلی اللہ علیہ وسلم، جا کے اللہ نوں کی آکھیا؟ اللہ نے گلاں کیتیاں نا، تے اپنے انداز دے اندر کیتیاں۔ جس طرح میرے رب دی مرضی ہے، میرے رب نے اسے طرح میرے نبی نال گلاں کیتیاں۔ تے میرے نبی نے کی آکھیا؟ فرمایا، جعلت ابراہیم خلیلا۔ اللہ، تسی اپنے ابراہیم پیغمبر نوں اپنا خلیل بنایا ہے؟ فرمایا، جی جی، میں خلیل بنایا۔ فرمایا، موسیٰ کلیم اللہ، موسیٰ نوں کلیم اللہ بنایا، ابراہیم نوں خلیل اللہ بنایا، داؤد پیغمبر نوں وی بڑا مقام دتا ہے، پہاڑاں نوں داؤد پیغمبر دے مسخر کر دتا، سلیمان پیغمبر نوں وی بڑا مقام دتا ہے۔ آہ جیہڑیاں ہواواں نے، ایہہ جیہڑے شیاطین نے، ایہہ سارے سلیمان پیغمبر دے تابع سن۔ اللہ اکبر اللہ۔ تے عیسیٰ پیغمبر نوں وی بڑا مقام دتا۔ کی مقام دتا؟ مردیاں نوں زندہ کر کے حضرت عیسیٰ پیغمبر گلاں کر لیا کردے سن۔ اللہ مینوں وی کوئی مقام دے دیو۔ سبحان اللہ، سبحان اللہ، اللہ مینوں وی کوئی مقام دے دیو۔ اللہ فرماندے نے، سوہنیا، جیہڑا مقام میں تہانوں دے دتا ہے، میں اج توں پہلے کسے نبی نوں نہیں دتا۔ فرمایا، جیہڑا مقام میں تہانوں دتا ہے، کسے نوں نہیں دتا۔ اللہ، اوہ کی مقام ہے؟ فرمایا، سن میرے نبیا، جتھے خدا دا نام آئے گا، اتھے ہی مصطفیٰ دا نام آئے گا۔ جتھے میرا لوکی نام لین گے، اتھے ہی تیرا نام لین گے۔ تے کوئی دلیل وی ہونی چاہیدی ہے۔ آکھو گے، قاری صاحب، کوئی دلیل ہو جائے۔ دلیل میں دینا، ذرا دھیان کریا جے۔ بچہ پیدا ہویا، بچہ پیدا ہو گیا، ادھر چھوٹا جیہا بچہ دنیا تے آ گیا ہے، تے بچے دے کن دے اندر پڑھنے، اللہ اکبر، اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمدا رسول اللہ۔ او نکا جیہا بچہ ہے، اجے اک دن دنیا تے آیا ہے تے 2 گھنٹے ہوئے نے، تے اس بچے دے کناں دے اندر وی میرے نبی دا نام گونج گیا ہے۔ پہلے خدا دا نام ہے، بعد دے اندر مصطفیٰ دا نام ہے۔ بچہ جوان ہو گیا ہے، جدوں بچہ نماز پڑھن دے قابل ہے تے رب دے سامنے آ کے کھڑا ہو گیا ہے۔ الحمدللہ رب العالمین، پہلے رب دی تعریف ہے، نماز شروع ہو گئی ہے، میرے رب دی تعریف توں شروع ہو گئی ہے۔ اور نماز مکمل ہون لگی ہے تے میرے نبی دی شان تے مکمل ہون لگی ہے۔ التحیات للہ والصلوات والطیبات، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ، اللہم صل علی محمد۔ پہلے خدا دا نام ہے، بعد دے اندر مصطفیٰ دا نام ہے۔ ہن اگے چلیا، ہن بچہ، اکبر اللہ، ادھروں آ گیا، رب دا بلاوا آ گیا۔ رب دا بلاوا آ گیا، اکھاں میٹ لیاں تے چٹا جوڑا پا لیا، یعنی فوت ہو گیا، دنیا توں چلا گیا ہے۔ پہلی تکبیر دے اندر رب دی تعریف ہوئے گی، الحمدللہ پڑھی جائے گی جنازے دے اندر۔ دوسری تکبیر دے اندر، پہلی تکبیر دے اندر خدا دا نام ہوئے گا، دوسری تکبیر دے اندر مصطفیٰ دا نام ہوئے گا۔ مصطفیٰ دا نام ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ اتھے ہی بس نہیں، اگے چلیے۔ ہن دنیا توں چلا گیا ہے، جنازہ ہو گیا ہے تے قبر دے اندر چلا گیا ہے۔ قبر والیاں اتے جیہڑا کی ہویا ہے؟ رب دے ملائکہ قبر دے اندر آ گئے نے، فرمایا، من ربک؟ دس والا تیرا ناں کی، تیرا رب کون ہے؟ من نبیک؟ تیرا نبی کون ہے؟ محمد رسول اللہ۔ بچہ پیدا ہویا ہے تے میرے نبی دا ذکر کردا پیا دنیا تے آیا، قبر دے اندر چلا گیا ہے، میرے نبی دی تعریف کردا ہویا چلا گیا ہے۔ فرمایا، سوہنیا، میں تیرا ناں اتنا بلند کر دتا ہے، جتھے میرا نام آئے گا، اتھے ہی تیرا نام آئے گا۔ اقول قولی ھذا، استغفر اللہ، آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ آمین یا رب العالمین۔